کہ اے آیت مولا علی اور مولا علی دی جماعت سبحان اللہ پیر کرم شاہ صاحب الازری دا ترجمہ جڑا کیتا وہ جماعت دی جگہ تے انہاں گروہ لکھیا ہے سبحان اللہ بڑا اچھا مولا علی اور مولا علی دی جماعت سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے ہوئی خیر البریہ ہے سبحان اللہ اے ہوئی خیر بریہ البریہ ہے بہترین مخلوق اللہ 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 اگے چل کے جدو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو ادھروں اچانک مولا علی شیر خدا علیہ السلام تشریف لے آئے سبحان اللہ صحابہ دے مجمع چ صحابی کہندے نے جہاں مولا علی آئے تے ایک صحابی بولیا کہنے لگا جا خیر البریہ سبحان اللہ سبحان اللہ کل ایمان نعرہ حیدری اللہ ایک صحابی بولیا انہیں کیا خیر البریہ تشریف لے آئے اللہ تو دوستو بزرگو سرکار دوسری ادی تفسیر وہ بھی جلال الدین سیوطی نے کیتی ہے ایک اور قول نقل کیتا انہوں نے کہ مولا علی اور مولا علی دی جماعت گروہ یعنی شروع تو لے کے آج تک جڑے علی علی کرن والے سبحان یہ میرے لفظ دے شروع تو لے کے آج تک جڑے علی علی کرن والے نے جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے نقل کیتا ہے کہ سارے دے سارے جنتی ہیں سبحان اللہ سبحان اللہ یہ سارے دے سارے جنتی نے جنتی نے مولا علی دا مقام کتنا ہے مرتبہ کتنا ہے سبحان اللہ کہ حنین دے موقع تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے مولا علی دے کندھے مبارک تے اپنا ید اللہ والا گورا گورا ہاتھ رکھیا ہے سبحان اللہ اپنی بغل مبارک دے اندر مولا علی نو لے کے تے مولا علی دے کان مبارک نال میرے آقا نے اپنے ہونٹ مبارک قریب کر کے تے کچھ آستہ آستہ گفتگو کیتی سبحان اللہ ایک شخص بولیا کہنے لگا کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے چچا زاد دے نال کوئی خفیہ بات فرما رہے نے جا میرے آقا دی سماعت مبارک دے اندر لفظ پہنچے میرے آقا نے فرمایا واللہ میں علی نال گفتگو نہیں کیتی علی نال اللہ نے گفتگو کی سبحان اللہ سبحان اللہ مولا علی دا کتنا مرتبہ بلند ہے ابن اساکر نے نقل کیتا ہے تاریخ دمشق دے اندر جلد نمبر 45 تے صفحہ 232 سبحان آپ نے نقل کیتا کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا علی بن ابی طالب میری امت باپ دی حیثیت رکھ اللہ اکبر میری سبحان امت اللہ دا باپ باپ ہے ہے اللہ اللہ دوسری روایت جڑی جلال الدین سیوطی نے الجامع صغیر دے اندر نقل کیتی ہے کہ فرمایا میں اور علی اس امت دے باپ ہاں اللہ اکبر اس امت دے روحانی باپ باپ ہاں تے باپ دا کنا کو مرتبہ ہوندا ہے اللہ سبحان اللہ باپ دا کنا کو مرتبہ آہ کہ میرے آقا دا فرمان ہے کہ بندے دے 3 باپ ہے ایک حقیقی باپ جے دے خون چو ہے دوسرا وہ باپ ہے جن نے بیٹی دیتی ہے تیسرا روحانی باپ ہے جی تو دوستو روحانی باپ او دا مرتبہ مقام بہت زیادہ ہے اللہ سبحان اللہ کہ روحانی باپ اور جس دا خون ہے او باپ حقیقی باپ جڑا ہے او آسمان میں ارواح چو عالم دنیا چ لے آن دا سبب بنیا عالم دنیا تو پھر بلندیاں دی طرف لے جان دا سبب روحانی باپ بندا ہے سبحان اللہ سبحان اللہ اور باپ دے بارے کی حکم ہے قرآن دا فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما کہ باپ دے اگے اف تک نہیں کرنی چڑکنا دور دی بات ہے اف تک بھی نہیں کرنی ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرماؤندیاں نے کہ جتنے بھی گستاخی دے زمرے دے اندر لفظ آندے نے انہاں چو سب تو چھوٹا لفظ اف ہے اگر اس تو چھوٹا بھی کوئی لفظ ہوندا تے اللہ تعالیٰ انہوں استعمال کردا دوستو جڑا اپنے باپ دے سامنے اف تک کرے او گستاخا بے ادمہ چ شمار ہے تے جڑا ممبر تے بٹھا کے گالا کٹاوے باپ نو وہ کس کاتے چ جائے گا اللہ
مولا علی دے بارے میرے آقا نے فرمایا علی تو میرے لیے انجے جویں میرے بدن تے میرا سر ہے سبحان اللہ سبحان اللہ میرے لیے سبحان اللہ انجے جویں میرے بدن تے میرا سیر ہے اللہ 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 ہاتھ نہیں فرمایا ہائے ہاتھ جسم دا ہور حصہ کوئی نہیں فرمایا فرمایا جویں میرا سر ہے ہاتھ کٹیا بھی جاوے تے بندہ زندہ رہ جاتا ہے اللہ اللہ سر تو بغیر زندگی نہیں۔ نہیں یا انج کہہ لو دی طویل کر لو کہ یہ تو مراد کی کہ میرے دین دی جان علی ہے میرے دین دے فروغ دا سیرا علی اور اولاد علی دی سرتے وے سبحان اللہ پورے صحابہ دیاں اولاداں نو جمع کرو اونا چو ولی کٹھے کر لو سارے صحابہ دیاں اولاداں چو ولی کٹھے کرو مولا علی دی اولاد چو جتنے بلند مرتبہ ولی ہوئے نے اتھوں نہیں پہنچ سکتے سبحان اللہ دین کے اندر اگر سب تو زیادہ خرچ ہویا تے او حسنین کریمین طیبین طاہرین دی نانی جان دی دولت خرچ ہوئی ہے یا ابو طالب دا خون خرچ ہویا ہے آپ دی اولاد دا آپ دی نسل دا خون خرچ ہویا ہے دین دی خدمت واسطے اس کرانے نے جو قربانیاں دیتیاں وہ کسے تو ٹکیاں چھپیاں نہیں اے قرآنہ کل بھی مظلوم سی آج بھی مظلوم ہے آج بھی مظلوم ہے آج جمعے چ میں عرض کر رہا سی کہ خمس سورت نفال دے اندر خمس مقرر کیتا گیا اہل بیت واسطے مال غنیمت ہن جدوں کہ غنیمت نہیں ہوندی ایدی ایک اور بھی سورت کتاباں دے اندر لکھی ہے کہ سادات واسطے اہل بیت واسطے خمس زمین چو جتنی معدنیات نکل دی ہے گیس نکلے پٹرول نکلے ڈیزل نکلے یا کانا دے وچوں سونا نکلے پتل تے تانبا لویا نکلے یا ہیرے جواہرات نکلن او دے وچوں 5% میرے آقا دی آل دا حصہ قرآن چ اللہ نے مقرر کیتا ہے اللہ کنے فیصد 5% صد اللہ ساڈے مسلماناں دے زوال دی وجوہات دے وچوں ساڈے مسلماناں دی زوال دی وجوہات دے وچوں ایک مین وجہ میں کہاں کہ یہ بھی پائی جاندی ہے کہ اہل بیت دی اسی جو قدر کرن دا حق سی وہ حق ادا نہیں کر سکے اس امت نے اہل بیت دی قدر دا حق ادا نہیں کیتا جدی وجہ دے نال آج زوال پذیر مسلمان پوری دنیا دے سبحان اللہ بے شک بے شک آج 50-52 دے قریب ملک ہے تے کفار دے سامنے کی حیثیت ہے زیرو جمع زیرو جمع زیرو یہ حالت ہے کیوں کہ اسی نبی دے کرانے نال وفا نہیں کر رہے صحیح معنی اچھے وفا نہیں کر رہے جس نبی دا کلمہ پڑھیا جس نبی دا صدقہ کھانے ہیں جس نبی دی آل دا صدقہ کھانے ہیں اس آل تے تنقید کریے کلمہ پڑھ کے تنقید کریے نماز نیتے تیری نماز مکمل نہ ہوئے جتنی دیر تک میرے نبی دی ذات تے اور میرے نبی دی آل تے درود نہ پڑھے تیری نماز مکمل نہ ہوئے تے جدو سلام پھیرے تے پھر اسے آل تے تنقید شروع ہو جائے دوستو انہاں دا حق ادا نہیں کر سکے اج بھی اگر حکومتاں اسلامی ممالک خمس کڈن معدنیات جو قدرتی وسائل زمین چو اللہ تعالیٰ نے پیدا کیتے انہاں چو 5% میرے نبی دی آل دا رکھیا جائے تے سادات کو سارے سادات تکڑے بھی نہیں وچوں مالی حالت کمزور بھی نہیں تے اے حالت سادات دی کدی بھی نہ رہے اگر اج بھی عمل کیتا جائے تے واللہ حالات بہتر ہو جان گے حالات بہتر ہو جان گے اس لیے دوستو بزرگو علی ہے جنہوں تکنا عبادت ہے جدہ ذکر کرنا عبادت ہے جدہ نال حب کرنا عبادت ہے دوستو تکن والے تے علی دے دور چ سی یا صحابہ سی یا تابعین سی اس تو بعد تکن والے ختم اسی تو نہیں نہ تک سکتے تے میرے آقا نو ترس آیا ہوئے گا میرے امتی ایسے بھی ہون گے جڑے علی دے حوالے نال علی نو تکن گے نہیں وہ کی کرن گے بچارے میرے آقا امت دے لاجپال آقا سوچیا ہوئے گا
کہ جڑے علی نو تک نہیں سکدے تکن والی عبادت نہیں کر سکدے وہ میرے علی دا ذکر کر کے علی علی کردے رہن علی علی کردے رہن انہاں دی عبادت ہوندی رہے گی میں نہیں معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جدوں کسے نو مرید کردے سی تے انہوں تسبیح دیندے سی اے لے جا مسجد دے کونے چ بیٹھ جا 500 دفعہ یا علی کر کے آ جا کل ایمان نعرہ حیدری حیدری دم دم علی علی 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 دوستو اللہ روزے دار دی نیند بھی عبادت ہے ہائے روزے دار دی نیند عبادت کیونکہ روزے دی حالت جو ستا ہے مگر روزہ افطار کر لیا وہ دا سونا عبادت ہے روزے دار دا سارا دن اگر سو رہے روزہ رکھ کے نماز پڑھی پھر سو گیا وہ دی نیند بھی عبادت ہے حدیث پاک ہے اللہ اللہ یہ حدیث سبحان اللہ پاک سبحان اللہ کہ روزے دار دا نیند بھی عبادت ہے تے خوش ہو جو علی دے حب دارو مولا علی دے حب دارو میرے آقا نے فرمایا علی دی محبت بھی عبادت ہے سبحان اللہ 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 علی دی محبت بھی عبادت عبادت ہے محبت اس دل دے اندر ہوندی ہے علی دا محب چلدا پھردا ہے تے عبادت ہو رہی ہے علی دا محب ستا بھی رہے تے عبادت ہو رہی ہے سبحان اللہ وہ دے سینے دے اندر جدوں تک دل تڑکدا ہے اس دل دے اندر علی دی حب ہے اور دی عبادت ہو رہی ہے کیونکہ میرے نبی نے فرمایا کہ علی نال محبت کرنا بھی عبادت ہے ذکر کرنا بھی عبادت ہے تکنا بھی عبادت ہے اس سے نہیں تھے عائشہ صدیقہ رضی اللہ عنہا نے جدو دیکھا کہ میرے ابا حضور گفتگو کر رہے نے تے تکنے علی وال نے تے جدے نال گفتگو ہو رہی ہے چہرہ ادھر نہیں پوچھ ہی لیا ابا جی عجیب بات ہے ابا جی عجیب بات ہے کہ جدے نال گفتگو کیتی جائے گلاں بھی اودے نال ہوندیاں نالے اودے نال تکیدا ہے اودے نال نظر چ نظر بھی پے جاندی ہے پھر گفتگو دا مزہ آوندا ہے تہاڈا انداز میں کچھ وکھرا ہی دیکھیا ابا جی بیٹی کی انداز ویکھیا تسی گفتگو میرے نال یا کسے ہور نہ کردے ہو اگر علی موجود ہون تے چہرہ تہاڈا علی وال ہوندا ہے تے ابو بکر صدیق نے فرمایا بیٹی پھر سن لا اللہ دے محبوب دا فرمان ہے کہ علی نو تکنا بھی عبادت ہے اس لیے میں کہنا جے کسی نہ گفتگو کراں وہ بھی گفتگو بھی ہوندی رہے تے علی نو تکن والی عبادت بھی ہوندی رہے سبحان اللہ اس لیے دوستو بزرگو یہ ساڈے تے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی بڑا کرم ہے بڑی نظر رحمت ہے کہ آپ نے فرما دیتا کہ ذکر بھی علی دا عبادت ہے تے محبت بھی علی دی عبادت ہے تکن والے شاید کسے دی خواب چ دیدار کروا دین تے مولا علی دی بڑی کرم نوازی ہے اللہ دی بارگاہ چ دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈے تے کرم نوازی کرے مولا علی ساڈے تے نگاہ کرم کرن تے سانو اپنا دیدار بھی کرا دین مگر حقیقت دے اندر ہے کہ ظاہری نظران دے نال تکنا عبادت ہے وہ سانو نصیب نہیں مگر دو عبادتاں جدے مقدر چ آ گیا انہوں ہور چاہیدہ کیے کوئی نہیں تانے ملدے ہوندے نے جے کہ یار دے نا تے ملن تانے چولی پا لئیے پوچھا سٹیے نا بے شک کیا چولی چ پا لو اگر کوئی کہندا ہے کہ شیعہ ہے رافضی ہے اے فلائے سنی جاؤ کیوں تانے جدوں عشق کریے تو پھر تانے سننے پیندے نے اللہ اللہ جدوں عشق کریے تو تانے سننے پیندے نے کہ تانے سنی جاؤ اے نہ تانیاں تے صبر کری جاؤ صبر کرن دا وکھرا اجر و ثواب ملے گا اللہ اللہ سبحان اللہ اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے کہ اللہ تعالیٰ سانو اس سے محبت قائم دائم رکھی سارا علی کا ہے اللہ اللہ جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے پیر سید نصیر الدین نصیر رحمت اللہ علیہ نے کمال کر دیتا منظر فضائے دہر میں سارا علی کا ہے جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے مرحب دو نیم ہے سر مقتل پڑا ہوا اٹھنے کا اب نہیں ہے کہ یہ مارا علی کا ہے اللہ اللہ تو کیا ہے اور کیا ہے تیرے علم کی بساط تجھ پر کرم نصیر یہ سارا علی کا ہے یا علی یا علی یا علی
डॉक्टर साहब मैं तो डॉक्टर साहब नूं दावत खिताब देने वास्ते आख्या अली अली करना भी इबादत है जिस करो कि भला करो एक हदीस पाक है कि अल्लाह ताला दे नबी ने हज़रत अली नूं एक गज़वे ते भेजा, ये जंग दा सलार बना के भेजा। सुभान अल्लाह अजे आप वापस नहीं आए तो अल्लाह दे नबी दुआ फरमाने यार मैंने उदों तक मौत ना आवे जब तक अली नूं मैं वेख ना लवां। अल्लाहु अकबर अल्लाह मोहब्बत दा अल्लाहु अकबर क्या ये अल्फाज किसी और रास्ते आए ने? ना अल्लाहु अकबर ये अल्लाह अल्फाज विच कितना वजन है कि अल्लाह ओहो। उदों तक मैंने मौत ना दें जब तक मैं अली नूं वेख ना लवां। सुभान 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 अच्छा एक ये है। फिर दूसरा है कि जिस हज़रत अली की विलादत पाक होंदी है वो असी कल खिताब सुनने से सैयद रियाज हुसैन शाह साहब का मतलब फिर जुमे का दिन सी ईशा का वक्त सी सुभान उस सुभान वेले काब दे जेड़ा यमन वाला इस केड़ा ना रुकने जमानी रुकने जमान रुकने जमानी है जिथे हजर असवद उस तो पहले वाला जेड़ा रुकन है ना नुक्कर जेड़ी उस रुकने जमानी कहते ते ओथे वो दीवार काब दी फटी हजरत फातिमा बिन असद काब दे अंदर तशरीफ लै गया हजरत अली करम अल्लाह वजह दी विलादत बासार अच्छा हजरत अली ने उस वेले तो आपने पैगाम भेजा हजरत अबू तालिब को बुलाओ और शाह जी फरमाते ने कन्फर्म नहीं कि हजरत अबू तालिब पहले आए या नबी करीम सल्लल्लाहु अलैहि सुभान वसल्लम। हजरत नबी करीम तशरीफ ले आए तो हजरत अली ने अजे अखा नहीं खोलियां, हजरत अली ने अजे अखा नहीं खोलियां। जिसले नबी पाक तशरीफ फरमाए तो हजरत अली ने अखा खोल ली। सुभान अल्लाह ये हजरत अली की पहली नज़र ही वो चेहरा मुस्तफा दे पई। सुभान अल्लाह बेशक फिर आपने घुट्टी दी है, घुट्टी दे विच ये आम घुट्टी नहीं दी। आप अपने नबी करीम ने अपनी ज़बान हजरत अली के मुंह के अंदर रख दी, सुभान अल्लाह ज़बान चुसवाई और सिर्फ ये नहीं चुसवाई हटाई नहीं है ते हजरत अली ज़बान चूसते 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 सौ गए। अल्लाह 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 ये पहली गज़ा सुभान ही अल्लाह नबी दी अल्लाह अल्लाह सुभान अल्लाह शान ते मर्तबा की होए। सुभान अल्लाह एक पासे दसियां ने कि जेड़ा नबी नूं हालत ईमान विच एक दफा भी वेख लवे सारी जिंदगी दे विच ते ओ सहाबी हो जाता है। ते हजरत अली दी ते सारी उम्र ही जिहड़ी है बचपन तो लैके आखिर तक वो हजरत नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत अली वो सहाबी ने वो अहले बैत ने जिन्हें नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम सब तो आखिरी वक्त हजरत अली ने ज़ियारत फरमाई। जिस वेले नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम का विसाल होता है आपने पहली फरमाया सी अली तेरे बगैर तिथु बगैर कोई और मैंने गुसल ना देवा, अगर कोई गुसल देगा तो अंधा हो जाएगा। इस कदर है हजरत अली ने आपने गुसल दिता तो फिर फरमाने जिस कब्र च आपने उतारा गया उस वेले जी आखिरी ज़ियारत हुई ना वो हजरत अली ने फरमाई। सुभान अल्लाह किसी और के हिस्से च नहीं आई, ये हजरत अली की खासा है। सुभान फिर जिसले आपने गुस्ल फरमाया कि आप हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की अखा मुबारक जेडे पानी के चंद कतरे रह गए थे हजरत अली ने अपनी ज़बान में चूस लिया। सुभान तो फिर उस हजरत अली के इल्म का की हाल हो अल्लाह सुभान ये तो इच्छे मतलब हजरत अली की शान इतनी है कि कोई बयान नहीं कर सकता। राज़ मख्फी है ना ही अली है अल्लाह अल्लाह बुलंद अली का माना ही होता बुलंद है, कितना बुलंद है किसी ने कोई पता अल्लाह ये एवं नहीं कोई आखिर कि एक समान बुलंद है उस उत्ते दूसरा है तीसरा है उस उत्ते ये अल्लाह ही जाने कितना बुलंद है। अली का ना ही अल्लाह ने अली रखा वो जिन्ना मर्जी घटा लेना अली तो अली है ना, बेशक बेशक कोई शान घटा नहीं सकता कोई जो मुगल रख ले जो मर्जी कर ले। अली ने बारफाना अल्लाह का जिक्र है, अल्लाह ने फरमाया ऐ नबी मैं तेरा जिक्र बुलंद कर छड़ा तेरे वास्ते। तो जिहदा जिक्र अल्लाह बुलंद करे उन्हें कोई घटा नहीं सकता। बेशक अली का जिक्र तो अल्लाह के नबी ने बुलंद किया। अल्लाह अकबर इसलिए आपने 3 दफ़ा आपने हमें खदीर थे 3 दफ़ा नबी अल्लाह के नबी ने हज़रत अली का बाजू पकड़ के फरमाया मन कुन तो मौला फाली जिस दा मैं मौला अली मौला सुभान उस सब तो पहले जो हज़रत उमर फ़ारूक रज़ी ताला अन्हो उठे तो मैं तेन मुबारक हो तो मेरा भी मौला है क्या मतलब आने वाले हर मोमिन दा मौला सुभान अल्लाह उन्होंने तो मौला मान लिया जिन्होंने मौला मान लिया वो भी फरूक बन गए। अल्लाह मनने चाहिए ना रोला ही पाई खले मौला है कि नहीं है। अल्लाह तारक जमील आदा जी मैं की आखना
تے اللہ دے نبی فرما گیا علی مولا ہے تے پھر میں کیوں نہ آکھاں اللہ اللہ سبحان سبحان اللہ اللہ سبحان اللہ جس کو نبی واہ واہ. فرما گیا ہوئے کہ من کن تو مولا فعلی فہذا علی المولا واہ کیا بات کیا بات یہ اپنے اپنے بخت دی گل ہے بے شک بے اس شک لیے غم خدیر تے واقعہ ہویا تو اس ویلے ایک صحابی سن تے انہیں نبی پاک دی اونٹنی دی مہار بھی پکڑی سی جس لیے آپ نے اعلان فرمایا تے وہ حاضر ہویا تو نے فرمایا یا رسول اللہ پہلے تسی آ کے اللہ ایک ایسی من لیا پھر تسی اپنی رسالت دا کیا سی وہ بھی من لیا جو تسی آکھیا وہ من لیا ہن تسی یہ بھی تسی فرمایا میں نہیں فرمایا اللہ دی ترجمانی ہے اللہ دے من حکم اللہ اکبر انہیں آکھ میں یہ نہیں مننا اگر یہ گل صحیح ہے جی تسی فرمائی ہو تو پھر کوئی آسمان تو کوئی پتھر گرے یا آگ گرے تو میں ادھر مر جاؤں اللہ پھر اکبر تھوڑی دیر ہو کے گیا پتھر گریا ہے یا آگ زہر ہوئی ہے وہ دے نال ہی مر گیا اللہ اسی ساڈے لوگاں دے حال ہے اسی پتھر دا مانگ لینے بارش پتھر دی بارش مانگ لینے آگ مانگ لینے علی دی محبت نہیں مانگ اللہ اللہ گل قسمت بے شک بے شک بے شک تے حضرت جس لے حضرت نبی کریم نے اور کسی نے اپنا بھائی نہیں بنایا اللہ علیہ وآلہ وسلم انت اخی اخی فی الدنیا انت اخی فی الدنیا والآخرہ اے علی تو میرا بھائی ہے اس دنیا چ بھی آخرت اسلامی بھائی تو سارے ہی ہیں لیکن نبی نے جس کو بھائی بنایا وہ کی بات واہ کیا بات یہ ہے کہ جس لیے وہ دعوت نبی کریم نے ہاشمیہ نے دعوت دیتی پہلی دعوت تبلیغ جڑی ہے جی اس حضرت ابو طالب کے گھر دعوت 3 دن ہوتی رہی تے آپ پوچھتے رہے کہ کوئی بندہ جڑا میری مدد کر سکے نبی نے اعلان فرمایا تبلیغ تو بعد جی نے کہا بے شک کہ کوئی تہاڈے چ کوئی ایسا بندہ جڑا میرا وسی بن سکے میرا الفاظ وسی دیا دین دے وچ میرا معاون بن سکے تو کوئی بھی نہیں اٹھیا حضرت علی آدھے ہر روز حضرت علی آدھے انت صفی سبحان اللہ انت صفی و انت اخی یعنی تو میرا صفی بھی ہے تو میرا اخی بھی ہے بھائی بھی ہے صفی بھی ہے وزیر بھی ہے سبحان پھر ایک اور علی تیرا خون تو میرا خون ایک ہے واہ اللہ تیرا جسم تو میرا جسم ایک ہے سبحان اللہ حدیث کے الفاظ ہے لحموں کا لحم جسموں کا جسم فرق نہیں ماں بہن واہ واہ ماشاءاللہ ماشاءاللہ مہر علی ہے حب علی ہے مہر علی یہ تو مہر علی رحمۃ اللہ نے اپنا نام بھی استعمال ہے لیکن اس کا مطلب ہے علی کی جو مہر ہے علی کی محبت سبحان اللہ علی کی جو مہر ہے مہر علی سبحان علی کی جو مہر ہے حب نبی حب نبی ہے مہر علی حیدر واہ واہ سبحان حب علی ہے مہر علی جو نبی دی مہر ہے جو نبی دی محبت ہے وہی علی دی مہر ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پھر زیادہ سبحان سبحان اللہ حب علی ہے مہر علی ہے حب علی اس طرح حب نبی مہر ہے علی مہر ہے علی حب نبی ہاں جی حب نبی ہے مہر مہر علی جسموں کا جسمی لحموں کا لحموں کا لحم لحمی کچھ فرق نہیں ماں بہن کیا واہ ایک واہ جگہ دے اندر دموں کا دمی واہ واہ سبحان دم اللہ کہنا خون نہ سجے عربی سے دم خون زبانی دا اے علی تیرا خون میرا خون واہ ہن یہ تو سارے مندے نے نبی دا جڑا شجرہ ہے نسب ہے خاندان ہے وہ ساری کائنات تو افضل ہے بے شک سارے مندے بے شک بے شک ہے نا تو کیا اور کس دا شجرہ علی تو بغیر ملتا کس دا قریب سارے اعلیٰ نے سارے دی فضیلت ہے پھر تسی دیکھو سارے صحابہ دی شان ہے لیکن کسی چ کوئی شان زیادہ ہے کسی چ کوئی شان زیادہ ہے حضرت خالد بن ولید دے بہادری والی حضرت ابو بکر دے وچ نرمی والی حضرت عمر فاروق وچ وہ والی جڑیاں بھی ہیں ساری ایسے حضرت عبد الرحمن بن عوف دے وچ وہ والے حضرت عثمان بن سخاوت علی لیکن وحید حضرت علی ایک میدان ہے سارے اپنی لیڈر نے لیکن حضرت علی اگر کوئی شجاعت ویکھو تو وہ بھی لیڈر سبحان اللہ وہ بھی ہیڈ ہے اگر امامت ویکھو وہ بھی ہیڈ بے شک عبادت ویکھو وہ بھی ہیڈ ہے بے شک ایک حدیث ہے کہ حضرت علی اکثر روزے نار ہوندے سن سبحان اللہ سبحان اللہ اکثر روزے نار تے سخاوت اتنی ہوندی سی نماز دی سخاوت قرآن پاک دی جڑی آیت ہوندی سبحان اللہ پھر 3 دن جبریل علیہ السلام ایک دن فقیر بن گیا ہے دوسرے دن یتیم بن گیا ہے تیسرے دن قیدی بن گیا ہے وہ انہوں نے دے چھڑی بے شک سبحان اللہ گٹھی اپنی نماز پڑھتے ہیں جو انہوں فقیر نے دے چھڑی یہ تو ہے تو قرآن میں بے یک تو قاضی بھی ہے چیف جس سارے یافتے راشدہ حضرت ابو بکر حضرت عمر
حضرت عثمان دے دور چیف جسٹس سے حضرت علی رہ بے شک بقاعدہ سبحان نبی دا فرمان سی میری امت دے سب تو بڑے جسٹس سبحان اللہ اقضا قاضی دا مطلب ہوتا ہے قاضی تو بہت بڑا قاضی انہوں اقضا ہے میری امت دا اقضا جڑا ہے وہ علی ہے سبحان اللہ آنا مدینہ العلم و علی بابا یہ حدیث بھی ہے یہ بھی ہے آنا مدینہ الحکمہ و علی بابا میں حکمت دا شہر ہاں علی اس دا دروازہ تو یہ تو ہے ہی ایسی پھر اس تو بعد پھر کی کرنا حدیث صاحب میں نے تو یاد نہیں سی کہ میں پڑھنا پایا پانی جنہ کہ میں نے یاد ایک انہوں نے پڑھائی مطلب آپ نے وہ سخی آپ تو ود کے کوئی نہیں بہادر آپ تو ود کے کوئی نہیں قاضی آپ تو ود کے کوئی نہیں بے شک آپ دے ساریاں علم بھی آپ تو ود کے کوئی نہیں یعنی ساریاں خوبیاں ویکھو تو ساری جنہیں ساریاں خوبیاں صحابہ جو ساری خوبیاں اکلے علی چ بے شک سبحان اللہ میں تو نہیں آتا تو ہر بندے کو پتہ ہے اچھا حضرت ابو بکر نے جتنے غزوے اور جنگاں ہوئی ہیں حضرت ابو بکر نے کتنے کافر مارے گن کے دسو شاید کوئی کتا ہو حضرت علی انہوں دا مزاج ہی بڑا رحم والا سی حضرت عمر جڑے بہت جڑے بڑے جری ہوتے انہوں نے ایک بندہ ثابت ہے جڑا انہوں نے اپنا کزن مارے سی بدل دے وچ ماموں مارے تے حضرت علی نے تو وہ سارے جننے سورما سن عرب دے بڑے بڑے سورما جڑے سارے نے مارے بالکل کلے بدر چ چاڑی سی اللہ اکبر تے انہاں دی شان ہے نا سبحان اللہ لیکن قاضی نے تے وہ فیصلے حضرت عمر فرماتے ہیں اے اللہ وہ دن تک میں نے زندہ رکھ جس دن علی نہ ہو سبحان اللہ ایک فیصلہ حضرت علی نے فیصلہ فرمایا تے فرمایا آج علی تو نہ ہوندا تے عمر ہلاک ہو جاتا وہ حضرت ابو بکر دی حدیثاں تسی پڑھنے سن کے علی دا ذکر کرنا بھی سنت یعنی عبادت ہے یہ حضرت علی تو حضرت ابو بکر تو روایت ہے کسی اور تو نہیں ہے بے شک بے شک راوی نے حضرت عائشہ سبحان اللہ سبحان اللہ یہ حضرت علی اللہ تعالیٰ گل قسمت دی ہے اس دور وچ بھی علی دے اگر علی نہ بغض رکھنے والے ہے سن تے قیامت تک رہنے یہ سلسلہ ختم نہیں ہونا ساڈی دعا ہے کہ اللہ تعالیٰ سانو علی دے محبے نہیں بے تھی شک آمین آمین فرمانے نے جنت جان واسطے اہل بیت کا نام ہی کافی ہاں جی سبحان اللہ سبحان اللہ ایک حدیث ہے کہ بندہ ساری عمر جڑا وہ حجر اسود ساری زندگی روزہ رکھے مقام ابراہیم اور حجر اسود دے درمیان نوافل پر نمازاں پڑھے اور وہ دل چ بغضے اہل بیت ہوئے جنت چ نہیں جائے اللہ اللہ سبحان اللہ سارے بیان کرتے ہیں کوئی ایسی کوئی جذبات یا محبت چ نہیں کرتے آخری ایک حدیث سنا کے بس کرو آپ کا ایک نام یعصوب المسلمین ہے باقی سارے تھی سنے لیکن یہ بارے سنے ہیں لیکن یہ معنی شاید اکثر لوگوں نے نام یعصوب یعصوب ہوتا جڑا مکھیاں نہیں ہوتے شہد بنا دیا اس کو کنٹرول کرنے والی ایک ملکہ ہوتی تے اس کا کی کام ہے کہ وہ کنٹرول کرتی ہے جہاں نکمیاں انہوں نے سزا بھی دینی مکھیاں جہاں ڈسپلن نہ خراب کرو انہوں نے قتل بھی کر چڑھتی ہے تے وہ سارا وہ سارا کنٹرول وہ لیکن اس ملکہ کا جڑا خاوند ہوں نا انہوں یعصوب سدے واہ واہ شاید دی ملکہ دا خاوند جڑا ہے وہ کی کرتا وہ کی کام ہے وہ آتا ہے انہوں بھی معاف کر دے اس غلطی ہو گئی دیکھو انہوں بھی کر دے انہوں نہیں کرنا انہوں کر دے معاف اللہ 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 اس لیے انہوں نے یعصوب المسلمین سبحان اللہ حضرت یہ انہوں کا لقب نام ہے پھر آپ کا ایک نام ابو تراب ہے کچھ لوگ انہوں نا وہ اچھے لفظ کا نام نہیں ہے مٹی دا باپ حالانکہ مٹی دا باپ ہے یہ لفظی ترجمہ ہی ہے لیکن نبی نے فرمایا نبی اس قسم دا الفاظ میرا نہیں خیال جڑے بنی آدم نے ماں نہیں کی ہے مٹی آدم جی حضرت آدم علیہ السلام مٹی تو بنے آدم دا میں نا گندم گو ہاں گندم پھر بھی قیامت والے دن جنہاں دے فیصلے ہونے نا دوزخ واسطے میں کہنا یا لیتا نکن تو ترابا سبحان اللہ افسوس سبحان اللہ میں تراب ہوندا واہ واہ سبحان اللہ سارے انسان کس تو بنے مٹی تو تے ابو تراب مٹی دا باپ باپ ہے اللہ یہ وہ باپ جڑے اچھی مٹی والے سبحان اللہ سبحان اللہ اصل معنی واہ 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 نبی نے فرمایا نا کیا بات ہے برکت ہونی شان ہونی ہے
وہ مٹی دا نہیں ہے، اللہ عاجزی دے طور تے آپ مٹی دے بھی عاجزی لو ویکھو تو حضرت علی تو بڑا عاجز کوئی بے شک بے شک عاجز ہے. جس لئے ایک قاتل آیا آپ نے مقابلہ کافر، جس لئے آپ حضرت علی دے سینے تے چڑھ گئے تے مارن لگے تو آپ دے چہرے مبارک نے تھوک دیتا، آپ فوراً سے اتر آئے کہ پہلے میری جنگ اللہ واسطے سی، ہن میری شاید ذاتی دے وچ غصہ نہ آ جائے. عاجز ہے اس قدر ہے. یہ عاجزی ہے کہ یہ وہ عاجزی ہے. اللہ اکبر. لیکن وہ جو دیکھو تو سارے انسانوں دے باپ، جس طرح انہوں نے فرمایا علامہ صاحب نے کہ علی تو میری امت دے باپ، میری امتیاں واسطے باپ دی جگہ ہے. اللہ اکبر. کہ وہ ابو تراب یہ ہمیں آنے نے کہ آپ مسجد نبی لیٹے سے تے نبی آپ آیا تھا، آپ نے اٹھایا تو جس طرح مٹی لگی سی. حضرت علی کو زیادہ خوشی ہوندی سی اگر آپ نے ابو تراب دے نال. سبحان اللہ. بے شک بے شک. لیکن امیر شام جڑے نا وہ ابو تراب اور مانے تھے. سبحان اللہ. جنہاں دی قسمت ہوئے. ہاں جی. لیکن ابو تراب تے ابو تراب. بے شک بے شک. سبحان اللہ. آپ دی بہت اللہ تعالیٰ. پھر جڑا ہے وہ جس میں سمجھ نہیں ہے قیامت اللہ دن ہونا ہے جے حمد اللہ تعالیٰ نے لواء الحمد نبی پاک میں عطا فرمایا. سبحان اللہ. محبت سے نہیں گل کرنا کہ اللہ تعالیٰ نبی نے جھنڈا عطا فرمایا لواء الحمد. اس نبی کا فرمایا ہے کہ اس ویلے اللہ تعالیٰ میں ایسے کلمات سکھائے گا اپنی تعریف دے جو دی شان دے شیان شان ہے، ایسی کلمات میں پہلے اللہ تعالیٰ نے نہیں سکھایا، اس دن نہیں سکھایا. میں حمد بیان کروں گا اللہ. پھر میں نے جھنڈا عطا لواء الحمد جڑا سی نماز تو بعد شفاعت والا سلسلہ، وہ جھنڈا تو میرا ہوئے کرتے لیکن پکڑا حضرت پکڑا دیں گے حضرت علی. سبحان اللہ. جھنڈا نبی نو اللہ تعالیٰ لیکن ہاتھ علی دے وچ ہوئے. سبحان اللہ. وہ جھنڈا نکا جا نہیں ہونا کھانا، جھنڈے دے سائے تھلے ساری امت ہونی. سبحان اللہ. سبحان اللہ. سبحان اللہ. دو چیز مشرق تو مغرب تک بھی کسی نے عرض کی تھی یا رسول اللہ اتنا بڑا جھنڈا کداں اٹھاؤ گے؟ میرے آقا نے فرمایا میرے اوصاف علی چ، حسن یوسف علی چ، اور طاقت جبریل علی چ. سبحان اللہ. جبریل کا ذکر ہے. آپ جس ویلے آپ جنگ فرما دے ایک پاسے جبرائیل ہوندا سی یا حضرت علی دے، دوسرے پاسے میکائیل ہوندا سی. اللہ اللہ. یہ حدیثاں ہیں. سبحان اللہ. بالکل میں کراں تے جھوٹا جو شامل ہو کچی موضوع حدیثاں میں نہیں. ایون کہ جس ویلے ہجرت دی شب دے وچ حضرت علی نبی پاک دے بستر تے فرمایا اس لیے آنے نے اے علی کیا تو چاہنے میری جگہ تے تینوں موت آ جائے کافر تینوں فرمایا میں حاضر لبیک یا رسول اللہ. اللہ اکبر. سبحان اللہ. سبحان اللہ. تو پھر وہ ڈیتھ بیڈ سی نا، پتہ سی نا میں انہوں نے سارے گھیرا پائی کے لے تو مارنا تو نہ ہے ہی نظر نہیں سی آ رہی موت. حضرت لبیک یا رسول اللہ. سبحان. حضرت نبی پاک نے انہوں نے پہلے عہد لیا سی لبیک یا رسول اللہ میری جان حاضر تھوڑے. اللہ. اتنے بھی آنے اس ہجرت والی رات ایک پاسے جبریل کھڑے ہو کسی پہرا دینا، دوسرے پر میکائیل سی. سبحان اللہ. پھر بدر دے وچ یہی جدوں بھی جنگ ہوندی ہے تے حضرت علی دے ایک پاسے حضرت جبریل ہوندے سن. یہ تو پتہ نہیں بدر دے فرشتے اترے آ فرشتے نے کدے کدے نال کدی ڈیوٹی لگی ہے. سبحان اللہ. وہ تو سمجھا مشکل لیکن ان تے سمجھ آ جائے. ایک پاسے میکائیل تے دوسرے پاسے جبرائیل. اللہ اکبر. تے سارے کافر بھی آ جائے سانو نا تلواراں نظر آنے سے بھی فلانے دا ہاتھ نظر نہیں سی آندے. تے مینوں قاتل کرن والے سانو نظر نہیں سی. اللہ اللہ اللہ. سبحان اللہ. جس سبحان لے اللہ. خیبر نو توڑیا 40 دن خیبر دی جنگ ہوندی رہی تے کسے نو فتح نصیب نہ ہوئی. 40 دن فرمایا علی کتے ہے نا علی. سبحان اللہ. انہوں دسیا گیا کہ یا نبی اللہ انہوں دی اکھاں پر فرمایا بلاؤ نا. کل میں جھنڈا انہوں دیسا جیڑا اللہ اور اللہ دے نبی نال بھی پیار کرے یحب اللہ و رسولہ، اور وہ بھی اللہ تے اللہ دے نبی نال پیار کرے. سبحان وہ اللہ. میں پہلے گل کی تھی نا پیار والی محبت والی. اچھا جس ویلے آپ نے حضرت علی نے تو پاڑی حضرت نبی پاک نے کہ جفیاں نہیں پائیاں ہون گیا ہائے. اللہ اللہ. سینے تے نہیں سوایا ہوئے واہ واہ. گا. بے شک بے شک. جڑا ایک باری ویکھ لے وہ صحابی بن جاندے نے پاڑی شروع تو لے کے. اللہ اکبر. ایک حدیث ہے نا کہ اے علی اگر تیری تے میری نسبت ہوئی جڑی موسیٰ تے ہارون علی واہ واہ. انت منی بمنزلت ہارون من موسیٰ انہو لا نبی بعدی. سبحان اللہ. اچھا میرے واہ بعد واہ. میری تیری ہوئی نسبت موسیٰ تے ہارون علی لیکن میرے بعد نبی نہیں ہونا. سبحان اللہ.
ایک حدیث ہے حضرت عمر دے بارے میں نہ کٹ کے کدا پیارا عقیدہ ختم نبوت دا سرکار سبحان یہ اللہ ہے نا وہ نا وہ دسنا اصل حدیث تے نبی پاک نے حضرت علی واسطے فرمائی ماشاءاللہ کیونکہ حضرت موسیٰ علیہ السلام نے اپنی اولاد نہیں انہوں نے بھائی چ اولاد انہوں نے دو بیٹے تھے شبیر تے شبر بے شک حضرت علی کے بیٹے دو سن انہوں نے نام بھی وہی رکھے گئے بالکل تے رشتہ بھی کزن والا موسیٰ وہ بھائیاں والا اولاد بھی ہوئی اللہ اللہ اور پھر یہ بھی ہے میں تمہیں دسا سارے سنیاں دا عقیدہ ہے سارے بریلیاں دا ہے کہ جڑا اللہ دا ولی ہوندا ہے نا غوث پاک ہو گئے نظام پاک ہو گئے وہ جمدے ہی ولی ہوندے نے انہاں دی زندگی دا ایک دن بھی کفر وچ نہیں گزرا ایک عام ولی دی گل ہے جڑی امتی ہے وہ دی شان ہے کہ وہ دی زندگی دا ایک دن بھی شرک وچ نہیں گزرتا تے حضرت عمر دے کئی سال جڑے نے وہ شرک وچ گزرے نے اللہ اللہ اگر نبی دی زندگی دا ایک دن شرک وچ نہیں گیا تو نبی جڑا ہوئے گا وہ دی زندگی دا کوئی دن شرک وچ جا سکتا ہے نہیں جا سکتا یہ جڑی نا حدیث گھڑی ہوئی نا حضرت عمر دے بارے وہ گھڑی ہوئی کیونکہ یہ سمایا یہ درایت دے مطابق کہ اگر یہ نبی ہوندے تو پھر تو انہوں دی زندگی ایک دن بھی شرک جی نہیں حضرت عمر دی تو کئی سال شرک گزرے نے جی بلکہ یہ سارے آپ نے نبی پاک نے شہید کرن گئے چلے سارے سب کو پتہ اللہ جس لیے انہوں نے ویکھیا کہ حضرت علی دی شان تے کٹا نہیں سکتے اس لیے انہوں نے بنو امیہ یا بنو عباس نے پھر حضرت شیخ خان دے بارے وہ حدیثاں جڑیاں حضرت علی دے بارے سی وہ دے مقابلے چ کاٹ کے انہوں نے فٹ کر دیتی انہوں نے شان بڑی بلند اس تو بڑی شان بلند کی ہے کہ نبی کریم دے آسے پاسے ستے پہ بے شک بے شک پھر حضرت ابو بکر واسطے صاحب دا لفظ آنا ہے قرآن دے بے شک سبحان اللہ صاحب یسنین ہے اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا یعنی پورے صحابہ جو حضرت ابو بکر صاحب ذات ہے جہد واسطے قرآن میں صحابی دا ذکر سبحان اللہ حضرت علی واسطے کیا ہے انفسنا وانفسکم اللہ کہ تسی اپنے نفس لے آؤ جسے عیسائیاں نہ مبالغہ ہوندا پڑھو جی آیت کیڑی ہے فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنت اللہ علی الکاذبین میرے مصطفیٰ تسی فرما دیو میں اپنے بیٹے لے آؤنا تسی اپنے بیٹے لے آؤ میں اپنی عورتاں لے آؤنا تسی اپنی عورتاں لے آؤ میں اپنی جاناں لے آؤنا تسی اپنی جاناں لے آؤ ایک منٹ ایک لفظ ہے انفسنا واہ واہ نفس نبی کون ہے علی ہے سبحان اللہ انفسنا دا لفظ جڑا آندا ہے جنوں قرآن نے چلا فرمایا انفسنا تسی اپنے نفس لے آؤ میں اپنے مرد لے آنا تسی اپنے لے آؤ انفسنا تو صرف علی واسطے ہے بے شک بے شک نفس رسول سوائے علی تو کوئی نہیں ہو سکتا اللہ بڑے تو بڑا صحابی بھی ہو جائے نا وہ یہ دعویٰ نہیں کر سکتے میں نبی دا بھائی ہوں ٹیکنیکل چیز ہے بالکل اگر کوئی کہے گا نا تو اسلام تو نکل جائے گا اللہ اللہ کرنے واسطے ہوندے نے بے شک کسی تو یہ تو نہیں لیکن حقیقت حق ہے کہ بالکل اج بھی کوئی بڑے تو کسی نے دعویٰ کیتا ہے کہ وہ نبی دا بھائی ہے کوئی نہیں ایو کو مثلی جیسے صحابہ نے روزے رکھنے شروع کر دیتے نا کمزور ہونے شروع ہو گئے تو نبی پاک نے پوچھا تسی کمزور کیوں ہو گئے فرمایا سی تہاڈی سنت ہے روزے رکھنے لگا تسی کیا میری مثال ہو سکتے ایو کو مثلی واہ مثال کو نہیں ہو سکتا تو بھائی ہونا تو بڑی دور دی گل ہے اللہ اللہ سبحان اللہ تے جنوں اللہ نبی خود فرمان میں علی تو میرا اس دنیا چ بھی بھائی ہے آخرت چ بھی بھائی ہے سبحان قرآن وچ انفسنا واہ علی نفس رسول نے اللہ اللہ پھر انہاں دی شان نہ کوئی ہو سکتی آمین مولا یا صلی وسلم